بابو جمیل احمد جمیل صاحب۔ اللہ دا ڈیرہ سینے دے وچ۔ ایہہ شعر چنگے پڑھ لے۔ سینے دے وچ، مندری دی قیمت نگینے دے وچ۔ کائنات ساری دا مرکز تے محور۔ کائنات ساری دا مرکز تے محور، جو کجھ وی ہے وے مدینے دے وچ۔ حاضرین محفل، مبارکباد نے مستحق ہو، عید میلاد النبی نے اس جشن وچ شامل ہوئے ہو۔ اساں کی دعوت دتی پیر صاحب، انہاں نی بڑی مہربانی۔ بطور حاضری چند اشعار احباب نی نذر۔ کج رویاں دا سلسلہ دراز میرا، کج رویاں دا سلسلہ دراز میرا، پردے پا کجاوے وچ کج رکھنا ایں۔ مینوں خبر ہے یوم الست والی، او لجپال اجے وی لج رکھنا۔ ویکھ سکدی اکھ بے نور تے نہیں، ظاہر باطن جیہڑی سج دج رکھنا ایں۔ فضل و کرم جمیل دے پا پلے، توں ایں داور تے دین دا جج۔ توں ایں داور تے دین دا جج۔ قافیہ تک ہو۔ کیا بات ہے، کیا بات۔ جاری سلسلہ نبوت دا رہیا صدیاں، جاری سلسلہ نبوت دا رہیا صدیاں، آ کے صاحب لولاک تے بس ہو گئی۔ قائم برتری نور ملائک دی جو، قائم برتری نور ملائک دی جو، پائے اقدس دی خاک تے بس ہو گئی۔ اڈدی رہی خیالاں دی پری اچی، جا کے اوج افلاک تے بس ہو گئی۔ کہیا روح الامین جمیل آخر، میری حد ادراک تے بس ہو گئی۔ ترلے سن لاچاراں بیچاریاں دے، ترلے سن لاچاراں بیچاریاں دے، چارہ گری کیتی چارہ گر آ کے۔ کردے رہے منادی ملائک سارے، نگر نگر اندر در در آ کے۔ کارساز وڈے کارساز گھلیا، واجد صاحب، کارساز وڈے کارساز گھلیا، بے پراں نوں دینا جس پر آ کے۔ خوش بختاں نوں خبر جمیل ہو گئی، پائے ناز تے رکھ لے سر آ کے۔ سن کے آڑیاں لوٹی دھاڑیاں نوں، سن کے آڑیاں لوٹی دھاڑیاں نوں، داد رسی کیتی داد رس آ کے۔ شاہ شاہواں دے سرنگوں ہو گئے، کردا کون دسو پیش و پس آ کے۔ مژدہ آمد جاں فزا سن کے، مژدہ آمد جاں فزا سن کے، سرکش نوں چڑھی سی کس آ کے۔ رکھیا بھرم جمیل زمانیاں دا، میرے آقا محمد نے بس آ کے۔ کیتی نور مجسم ضیا پاشی۔ آخری شعر شاہ جی۔ کیتی نور مجسم ضیا پاشی، نور و نور ظلمات دا بحر ہویا۔ بے اثر تریاک محمدی سی، بے اثر تریاک محمدی سی، کفر و شرک الحاد دا زہر ہویا۔ قصر کسریٰ دے سرنگوں ڈگے، ماتم کردا ابلیس وچ شہر ہویا۔ جاگے بھاگ جمیل زمانیاں دے، ظاہر نور حضور وچ دہر ہویا۔ کمال ہے۔ بھرپور تاڑی۔